سن لو محبت نہ پیار نہ گج کے رب العالمین آمین گج کے اونچی کہو رب دا عرش اج ہل جائے پچھلی رات دا ٹائم ہے والعاقبۃ للمتقین صلاۃ والسلام علی سید المرسلین اللہ سانو اپنی توحید دی سمجھ عطا فرما میرے اللہ اینا سارے نو اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا اے الہ العالمین اینا سارے دے دکھ دور فرما میرے اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ سارے مجمع جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما اللہ سارے مجمع جڑے مقروض نے اللہ او دی ادائیگی نصیب فرما اللہ میرے اس سارے مجمع دے لوگ تیرے درد سوالی فقیر منگتے نے اللہ انہاں منگتیاں دیاں جوڑیاں اپنی رحمت فضل نال کر دے اللہ دور دراز تو دیہات قصبہ چکوک وچوں تیرے قرآن دے پروانے آئے نے اپنے آرام اپنے بستر اپنے گھر بار چھڑ کے آئے نے میرے اللہ انہاں اپنے پروانے دا ہونا قبول فرما اللہ انہاں دا جاگنا سننا قبول فرما میرے اللہ رات دے 2:15 ہو گئے نے پچھلی رات دا ٹائم ہے تے تیرے فقیر تیرے در تے حاضر نے اللہ تیرے اگے نہ ہاتھ پھیلائے نے تیرے اگے دامن پھیلائے نے تیرے اگے چوڑیاں پھیلائیاں نے اللہ انہاں دے گناہاں ول نہ ویکھ اپنی رحمت تے بخشش دی وسعت ول ویکھ اللہ انہاں سارے دیاں جائز حاجتاں قبول و منظور فرما اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے اللہ بڈھے چک وچ تیرے قرآن دے پروانے تے تیری توحید دے مستانے آئے نے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ مسلک اہل حدیث دا غلبہ تے چرچا فرما اللہ شانو ساڈیاں اولاداں تے حکمراناں نو نیک تے نمازی بنا اللہ پاکستان وچ نظام اسلام دا نفاذ فرما اللہ کتاب و سنت دا بول بالا فرما اللہ جڑے پاکستان دے دشمن نے انہاں تباہ و برباد فرما اللہ افغانیاں دی مدد فرما مقبوضہ کشمیر دے کشمیریاں دی مدد فرما اللہ فلسطینیاں دی مدد فرما جتھے جتھے مسلمان پس رہے نے اللہ انہاں دی مدد تے نصرت فرما اللہ جڑے تیرے دشمن نے تیرے مصطفیٰ دے دشمن نے تیرے دین دے دشمن نے اللہ اسلام دے دشمن نے انہاں دے سارے عزائم ناپاک نو خاک وچ ملا میرے اللہ سارے پنڈ تے سارے چک بڈھے تے رحمت دی بارش نازل فرما اللہ سارے پنڈ تے تو خوش ہو جا اللہ سارے پنڈ تے راضی ہو جا اللہ سارے پنڈ تے کرم دی نگاہ پا دے اللہ سارے پنڈ تے رحمت دا می پا دے اللہ ساری دنیا تے رحمت دا چھٹا پا دے اللہ پاکستان سارے زمین پا دے اللہ تیری رحمت دے امیدوار اللہ تیرے بندے پیاسے نے بارش دیاں لوڑاں نے اللہ مغسنا غیثن مغیثن نافعن غیر ضار عاجلا غیر عاجل اللہ منزل علینا المطر اللہ منزل علینا الغیث رحمت آمی پا خدایا تے باغ سکا کر بوٹا آس امید صدیدہ کر دے میرے پر اللہ تیرے بندے چوڑیاں پھیلائی بیٹھے نی اے تشنا لبنی اللہ انہیں دیاں پیاسا می پا کے دور فرما بادشاہ جرم مارا در گدا ماں گناہگار مدوہ مرزگا در درامت بندہ بغریختا آپ روے خود برشیاں ریختا یا الہی رحم کن برما ہما افو کن جملہ گناہ ماہما آج سے جرم ہاتھ کرتا بسے نیست مارا غیر تو دیگر کسے وعفو انا وغفر لنا ورحمنا
ارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین. اللہ اج دا عظیم الشان تاریخی جلسہ جن احباب نے حضرات نے بیبیاں نے بچیاں نے وڈیاں چھوٹیاں نے کروایا یہ حصہ پایا دم ادھر میں سکھنے قدمے جنہاں نے یہ حصہ پایا میرے اللہ تو انہاں دے گھراں نوں آباد فرما. اللہ اس مسجد توحید و سنت دا عظیم الشان مرکز بنا. اللہ مولانا سید ظفر صاحب دی زندگی تے انہاں دی خدمت نو قبول فرما. اللہ جنہ اج دا جلسہ کروایا قرآن تے حدیث سنوایا اللہ انہاں نوں اینا دے کہ تیرے قرآن دے جلسے کرواندے رہے لوکاں نوں تیری توحید سنواندے رہے تیرے نبی دی شان لوکاں تک پہنچاندے رہے. صلی اللہ علیہ حبیب محمد و آلہ اجمعین برحمتہ. سامعین